ہاں۔ آ بیٹھا ای فیر تیرا بیلی۔ ہاں۔ کر گل فیر۔ ہیں؟ ٹھیک اے۔ آ سنگارا تے کپور سنگھ، تن بھرا ہن ایہہ۔ ہاں۔ ہاں، ٹھیک۔ تے جنگیرو ساڈے نال تے مانو کڑاکا آہندے ہوندے ساں۔ ہاں، ایہہ مانو کڑاکا۔ ہاں۔ ہائے مانو، پنڈ دی ویڈیو ویکھی ساڈے پنڈ دی؟ آ ویکھی باپو جی۔ ہاں۔ اسیں پچھنے آں جدوں نکلے او کی کردا پیا اے باپو، پر دسدا سی ہن تے رہ گیا تے آہندا سی میں مجھاں نوہان ڈیا ساں جدوں نکلے آں۔ ہاں۔ دسو نا تسیں جدوں نکلے مجھاں چارن گئے۔ اسیں تے مجھاں چارن گئے ساں تے فیر آئے ساں تے اگے بلماں ای تے کہاڑیاں۔ نہ تسیں آکھیا تسیں سانوں مارو، نہ اسیں مارنے آں۔ فیر تسیں فاروق آباد ٹر گئے سو۔ اوتھوں گڈی بہہ کے آئے سو۔ 65 کلے لئے باپو نے، کیہر سنگھ نے۔ ہاں، چنگی روٹی ودھیا۔ منڈے باہر گئے نیں، کوئی آسٹریلیا، کوئی ایتھے کینیڈا، کوئی انگلینڈ، کوئی امریکہ۔ سوہنے مکان نیں سب دے۔ کیہر سنگھ ایتھے وی آیا سی اک واری رجسٹری لین۔ آہو، آیا سی جی، ہاں۔ آ گیا سی دوبارہ، ہاں۔ الاٹمنٹ ہوئی جدوں۔ ہاں۔ ایہنوں خوف پیا کوئی گدڑ شدڑ۔ ایہنوں سانھے چاڑھیا کرو کھاں۔ ہائے۔ ایہنوں سانھے چاڑھو۔ وڈیرے ہو گئے نیں ہن، کوئی نئیں جے ڈردا۔ اندر نا زخم۔ ایتھے تے بیمار رہندا ماڑا جیہا، تے دو نقصے۔ کھادا نئیں جاندا کجھ۔ کھادا نئیں جاندا۔ ٹھیک اے۔ تے ٹہل سنگھ زور اے تے گبھرو۔ ہاں، ٹہل سنگھ تے زور سی، ہاں۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب دوستو سب دا۔ پنجاب دی ٹیم ایس ٹائم پنڈ گوپی رائے آئے آں تے ساڈے سامنے جیہڑے بزرگ بیٹھے نیں، اج ایہناں دی انڈیا دے وچ ایہناں دے ہانی بزرگاں دے نال گل کرواؤن دی کوشش کراں گے۔ تے آؤ تہانوں دکھاندے آں جی بزرگاں دیاں پرانیاں یاداں آپس وچ کداں تازیاں کردے نیں تے کرواؤندے ایہناں دی گل۔ ہاں جی، اپنا پاکستان توں، ہاں، ہاں، پنجاب۔ بولو بابا جی۔ ہاں جی، پاکستان توں۔ نئیں، نئیں۔ کیہڑا ناں، آپ دا ناں کی اے جی؟ میرا ناں غوث اے۔ غوث، تے اپنے بزرگاں دا، وڈیاں دا کی ناں سی؟ ولی محمد، میرے پیو ناں۔ علی محمد، ہاں۔ ہاں، علی محمد۔ علی، ہاں جی، ہاں، تہانوں بڑا یاد کردا ہوندا اے، ہاں۔ چار بھرا سن اوہ۔ وڈا علی محمد سی، اچھا۔ خوشی محمد، ولی محمد، حیدر۔ ہاں۔ حیدر، حیدر۔ چار بھرا سن، چار۔ چار بھرا ہن اوہ۔ حیدر علی۔ حیدر علی، ہاں، علی۔ ہاں، تاں ٹھیک اے، ہاں۔ تہاڈا ناں کی اے؟ ایہدا ناں تے مان سنگھ، کیہر سنگھ دا منڈا اے۔ مان سنگھ۔ ایہہ مان سنگھ اے۔ مان سنگھ، کیہر سنگھ دا منڈا جی۔ کیہر سنگھ دا ایتھے ایہہ سنگارا وی ہوندا سی۔ سنگارا وی بھرا اے، اوہ وی سرگواس ہو گیا اے جی۔ ہیں؟ فوت ہو گیا۔ تے ٹہلو ہوندا سی تہاڈے ایتھے۔ اک ٹہلو ہوندا سی۔ ٹہلا، اوہ وی فوت ہو گیا جی۔ ہاں۔ ٹہلو۔ فوت ہو گئے نیں۔ ہاں۔ ٹہل سنگھ، ٹہل سنگھ۔ اسیں نواں سالاں دے ساں اودوں، جدوں تسیں گئے سو۔ ہاں، ایہہ 9 کو سالاں دا سی اودوں ایہہ۔ ہاں، میں 9 سالاں دا۔ ایہہ 15-16 سالاں دے سن، ایہہ آہندا میں 9 سالاں دا ہاں جدوں اوتھوں آئے آں۔ ہاں۔ ہاں، تاں جاندا اے۔ کیہر سنگھ دا اک جنگیرو سی، اک مانا سی، اک نوپا سی۔ آہی مانا بیٹھا، مان سنگھ۔ مانا ہیگا جی۔ آہو، ایہہ اوہی آ۔ ایہہ مان سنگھ اے۔ آہو، مان سنگھ ایتھے رہندا بس۔ تے جنگیرو جیہڑا سی، جنگیرو۔ اوہ مر گیا سی جی۔ ہاں۔ ترے بھرا سو تسیں کھڑے۔ موبائل نوں نا تھوڑا پچھے کر کے رکھو۔ اچھا، ہاں۔ بابا جی پورے آؤن، تصویر پوری آوے ایہناں دی۔ ہاں، ایتھے۔ دیکھو جی۔ ہاں۔ پر میں ایتھوں نیڑے کیتا کہ باپو نوں دسدا گھٹ اے تھوڑا جیہا۔ اچھا، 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 چلو نیڑے تھوڑے کر لو فیر، لیکن تھوڑا تھلے کر کے رکھو موبائل نوں۔ ہاں، ایتھے کر کے رکھو۔ ایہہ دوسرا بزرگ وی آوے نا۔ تہاڈے پیو ترے بھرا سن۔ میرا پوترا جی اک، میں پوترا کیر سنگھ دا۔ اچھا، واہ جی واہ۔ اوہنوں آکھ ترے بھرا سن ایہناں دے پیو۔ ہاں، کپور سنگھ اک ہوندا سی۔ اک کیر سنگھ، اک شنگارا۔ ہاں، شنگارا تے کپور سنگھ، تن بھرا ہن ایہہ۔ ہاں۔ ہاں، ٹھیک۔ تے جنگیرو ساڈے نال تے مانو کڑاکا آہندے ہوندے ساں۔ ہاں، ایہہ مانو کڑاکا۔ ہاں، ایہہ مانو اگے گل کیتی سی، اودوں ٹہل سنگھ دے ڈیرے تے گیا ہاں۔ ہاں، ٹہل سنگھ وی، ٹہل سنگھ ہے وے اجے۔ ٹہل سنگھ ہے وے۔ ہاں جی۔ ٹہل سنگھ دے منڈے نے اگوں اوہناں نے گل کیتی اودوں اوتھے۔ اوہ دوجا، اپنے وی منڈے ہن دو اوتھوں تہاڈے اوتھے پنڈ توں، گوپے راہ توں۔ ہاں۔ اوہناں دا فون آؤندا رہندا، بڑے چنگے منڈے نیں، بڑا چنگا بتلاندے، اوہ وی دسدے رہے نیں کیر سنگھ دے بارے سارا سانوں۔ اوہدے پوترے ہونے تہاڈے کول۔ ہاں۔ دو جنے ہن اوتھے۔ کیر سنگھ دے پیو جیہڑے سن، کیر سنگھ نئیں، پنج بھرا سن ایہناں دے پیو۔ ہاں، سندر سنگھ دے۔ ہاں۔ ہاں۔ ایہہ سندر سنگھ دے سن۔ تے بالو دا گیا، دوجا ٹہلو سی بال سنگھ دا۔ ہاں، بال سنگھ دا ہی اوہ، ہاں۔ ہاں۔ تے تکھو ہوری وی سن، تکھو دے وی منڈے، فوجا سنگھ دے۔ تکھو وی آہو، پورا ہو گیا جی، ہاں، واہ۔ ہاں، تکھو وی۔ تھوڑے سال ہو گئے نیں۔ تے دولا سنگھ، دولا سنگھ دا نوپا منڈا سی۔ ہاں۔ دولا سنگھ دا۔ ہاں، دولا سنگھ دا، ہاں۔ ہاں، ٹھیک۔ باپو، کر گل کوئی۔ ہاں، ایہہ لے درشن کر لے، تیرے پرانے پنڈ دے وکھاندے۔ ہاں۔ باپو گل پچھان آئی آ۔ آہو۔ ہاں، کہندا میں 9 سالاں دا ہاں اودوں۔ ہاں۔ ایہہ ساڈے نال مانا مال چاردا ہوندا سی۔ مجھاں چاردا ہوندا سی تیرے نال۔ یاد کر لے۔ مجھاں چراندا رہیا باپو جیہدے نال۔ ہاں۔ مجھاں چراندا رہیا۔ جیہدے نال پاکستان وچ نہیں چراندا۔ اوہ ایہہ آ بیٹھا یار۔ ہاں، اک تیرے تہاڈی خراب ہو۔ ہاں۔ ماڑا بندہ ہے۔ مانو، ایہنوں مانو کڑاکا آہندے ہوندے ساں اسیں۔ مانو کڑاکا نہیں۔ ایہدے توں وڈا جنگیرو سی۔ ایہدے توں وڈا جنگیر سنگھ سی۔ ہاں۔ ہاں۔ فوٹو آئی ہے باپو دی، توں نہیں ہے۔ فوٹو وکھاواں گے۔ ہاں، تینوں فوٹو وکھاواں گے، کیسے باپو دی وکھاواں گے تینوں گھر، اوہناں دوجے گھر۔ ایہہ مانو نال گل کرو کھاں، مانو نال۔ ہاں، مان سنگھ دا۔ ایہہ مان سنگھ۔ کٹ باپو، گل کر۔ گل کر۔ ہاں جی، آہو۔ دسدا ہے۔ دسدا وڈیرا زیادہ ہو گیا نا۔ ہاں۔ ساڈے نال وی وڈیرا ہو گیا۔ ہاں، تہاڈے توں وی زیادہ وڈیرا ہو گیا ہے۔ ایہنوں خوف پیا کوئی گدڑ شدڑ۔ خوراک وادھو ہے۔ ایہنوں سانھے چاڑھیا کرو کھاں۔ ہائے۔ ہاں؟ ایہنوں سانھے چاڑھو۔ وڈیرے ہو گئے نیں ہن، کوئی نہیں ڈردا۔ وڈیرے ہو گئے نیں، سدا ایہہ ہے۔ اندر نا زخم۔ ایتھے زخم جیہا بیمار رہندا ماڑا جیہا، تے دو نقصے۔ کھادا نہیں جاندا کجھ۔ کھادا نہیں جاندا۔ ٹھیک ہے۔ تے ٹہل سنگھ، ٹہل سنگھ زور ہے تے گبھرو۔ ہاں، ٹہل سنگھ تے زور سی، ہاں۔ ٹہل سنگھ تے ایتھوں زور گبھرو گیا سی۔ ہاں، ٹھیک ہے۔ بڑا زور۔ ہاں۔ باپو نوں بس 2 کو سال توں ڈھلا ہویا جی۔ ایہہ 2 سال توں ڈھلے ہوئے نیں، نہیں پہلاں تاں ٹھیک سن۔ ہاں۔ باقی پنڈ والے کتھے کتھے بیٹھے؟ باقی کتھے پنڈ والے بیٹھے نیں؟ ہاں، سارے کو ڈیریاں تے نیں، دو جگا سنگھ دا رہ گیا اک پنڈ، بس اک گھر ساڈا پنڈ اے، دو تکھا سنگھ دا اک۔ ٹھیک ہے۔ ودھیا روٹی باپو ساریاں، چنگی زمین بنی ایتھے۔ چلو چنگا ہے، بھلا ہویا۔ 200 کلہ زمین لئی سی باپو ہوراں ایتھے آ کے۔ ہاں۔ 65 کلے لئے باپو نے، کیہر سنگھ نے۔ ہاں، چنگی روٹی ودھیا، منڈے باہر گئے نیں، کوئی آسٹریلیا، کوئی ایتھے کینیڈا، کوئی انگلینڈ، ٹھیک۔ امریکہ۔ سوہنے مکان نیں سب دے۔ کیہر سنگھ ایتھے وی آیا سی اک واری رجسٹری لین۔ آہو، آیا سی جی، ہاں۔ آ گیا سی دوبارہ، ہاں۔ الاٹمنٹ ہوئی جدوں۔ ہاں۔ پاکستان توں آیا۔ باپو، پچھان لے۔ ہاں۔ پچھو بہادر سنگھ دا، پچھو کتھے بیٹھا۔ سیانی رہی آ پوری نا، اکھاں دی نہیں۔ بہادر سنگھ کتھے بیٹھا، بہادر سنگھ؟ بہادر سنگھ توں وی پورا ہو کے کھات ہو گیا جے۔ کیہڑا؟ کیہڑے پنڈ بیٹھا سی؟ ایتھے ای ٹکری رتن پورے۔ ہاں۔ بہادر سنگھ نئیں اپنا، جناب بہادر سنگھ۔ ہاں، مرزے والا بہادر سنگھ سی۔ مرزے والا۔ ہاں۔ اوہدا نئیں جے پتہ سانوں۔ ہاں۔ مرزے والا روڈ تے نئیں۔ ایہہ پتہ نئیں آپاں نوں تے، باپو ہوراں نوں پتہ ہوئے گا۔ باپو جانا پاکستان وچ لے جائیے؟ پاکستان جانا ای آ؟ آہندا نئیں جانا۔ پنڈ نئیں یاد آؤندا ایہنوں؟ اپنے یار نئیں یاد آؤندے؟ بڑی یاد آؤندی اے، اسیں اگے ویڈیو بناؤندے ہوندے ساں۔ ہاں۔ گل ای نئیں ہوئی کدی باپو جی۔ ہاں۔ ہاں، بڑی یاد آؤندی، پچھدے ہوندے آں اسیں کئی وار پنڈ دے بارے۔ ٹھیک اے۔ پنڈ دی ویڈیو ویکھی ساڈے پنڈ دی؟ ہاں، ویکھی باپو جی۔ ہاں۔ اسیں پچھنے آں جدوں نکلے او کی کردا پیا اے باپو، پر دسدا سی ہن تے بہہ گیا تے آہندا سی میں مجھاں نواؤن ڈیا ساں جدوں نکلے آں۔ ہاں۔ دسو نا تسیں جدوں نکلے مجھاں چارن گئے سی۔ اسیں تے مجھاں چارن گئے ساں تے فیر آئے ساں تے اگے بلماں ای تے کہاڑیاں۔ نہ تسیں آکھیا تسیں سانوں مارو، نہ اسیں مارنے آں۔ فیر تسیں فاروق آباد ٹر گئے سو۔ اوتھوں گڈی بہہ کے آئے سو۔ اچھا جی۔ میں باپو نال ای پچھنے ہوندے آں، باپو دسدا ای فیر اس طرح ای نکل آئے آہندا جدوں فیر مار کاٹ ہوئی اے۔ ہاں۔ تے جیویں سمیں نال چلنا پیندا باپو جی، سماں اوہو جیہا سی اودوں۔ ہاں۔ کی کرے بندہ، جی تے کیہدا کردا اپنا پنڈ چھڈن نوں۔ جتھے بندہ روٹی پانی، ان پانی کھانا ہووے، ونڈاں نے بڑا فرق پایا اے۔ آہو۔ ویڈیو اوہناں دا، اوہ کونی ایتھے ہونا اج۔ اوہ جیہڑے باپو نے دوجیاں دی ویڈیو سی بھاجی۔ اوہ کدھر گئے نیں؟ ایہہ کہر سنگھ ہوری ہور پنڈ بیٹھے نیں۔ اچھا، دوجے پنڈ بیٹھے نیں۔ تسیں ہور پنڈ او۔ اچھا۔ ایتھوں دی۔ باپو، ٹاٹا تے کر دے۔ بولیا کونی جے جاندا اوہدے توں۔ ہاں۔ اوئے ہوئے، مجبوریاں ہے، کیویں عمر لنگھ گئی اے۔ ہاں۔ بولیا نئیں جاندا۔ سماں لنگھ جاندا سہج، پتہ نئیں لگدا سمیں دا۔ کسے دے ہتھ نئیں ہیگا۔ بابے نا بچپن چ کہندے مجھاں چاردے رہے نیں بزرگ۔ ہاں۔ اچھا، چلو، پرماتما ملان والا، ودھیا گل ہو جاندی ہن۔ ویکھ لو، مل ای گئے نیں آخر چ، آخری عمرے۔ کئی ٹر گئے نیں، کئی مل گئے نیں۔ بالکل مل جاندے نیں جدوں سچے پاتشاہ ملاوے۔ ایسے طرح ای اے جی۔ ویکھ لو، تسیں وی پیلیاں چ ڈیرے چ بیٹھے او، اسیں وی ڈیرے چ بیٹھے آں ایس ٹائم۔ ودھیا، میں بڑی ودھیا ایتھے، میں پرماتما نے موج بنائی آ۔ دو ہن جیہڑے ویڈیو چ۔ ہاں جی۔ اوہ جیہڑے اودن ویڈیو پائی بزرگاں دی، اوہ کتھے نیں؟ اوہ بابا اک تے گیا مر۔ اچھا۔ اوہ جیہڑا بابا عیسائی اے نا، مسیح بابا جیہڑا سی، اوہ لبھا نئیں ہلے ایس ٹائم۔ اچھا، اچھا۔ تے ایہہ بابا جی دی وی عمر واہوا سی اوس ویلے۔ ایہہ ایہناں تہاڈے بزرگاں نال مجھاں چاردے رہے نیں۔ ہاں، دساں مجھاں چارنے ہوندے آں۔ ہاں۔ تے ہن کیہڑے علاقے چ بیٹھے تسیں؟ اسیں ہریانے چ، کیتھل ضلعے چ۔ اچھا، کینتھل چ بیٹھے ہریانے چ۔ ہریانے چ۔ کیتھل چ بھاجی، ہریانہ۔ ویکھ لے بابا تیرا یار ای۔ ہیں؟ کی حال ہو گیا؟ کی حال ہو گیا؟ ہن اپنا ویکھ لو۔ ہاں، ہاں۔ وڈیرے ہو گئے ہیں۔ بڑا ٹھیک سی، بولدا بالدا سی تے ہن گلے چ آ گئی دقت، نہ تے علاج ہوندا جے ایہدا۔ لیکن بابا جی نوں پتہ لگ گیا کہ میں یار نال گل کیتی اے۔ ہاں۔ سیان سو ساری اونج بس رہ، بولیا نئیں نا جاندا۔ اچھا۔ سیان ساری۔ ہاں۔ عمر میرے 90 90۔ ہور تہاڈے کیہڑے کیہڑے یار سی، اوہناں دے ناں لوو، شاید پتہ ہووے ایہناں نوں۔ یار، ایہہ وی پنجے بھرا، ایہناں دی دولا سنگھ دی اولاد سی۔ اچھا۔ موپا۔ تے فوجو، فوجو سی اوہدا۔ اچھا، فوجو سی۔ ہاں، فوجو دا پتر سی تکھو، ایہہ سن۔ ایہہ چار پنج گھر دا بھرا سن تے ایہناں دی اگوں اولاد۔ تے کیہر سنگھ دے ترے بھرا ایہہ سن، کیہر سنگھ دی۔ اچھا۔ ہاں، تے کیہر سنگھ دے ترے منڈے سن۔ ہاں باپو جی۔ کڈا کو پنڈ اے؟ کنا کو پنڈ، کڈا وڈا پنڈ اے؟ ہاں؟ پنڈ کڈا کو وڈا جے اپنا؟ اسیں تے ویکھیا ای نئیں، ایتھے جنم ہوئے نیں۔ ایہہ ہن تے واہوا وڈا ہو گیا یار۔ اودوں تے 10-20 گھر ہوندے ساں اسیں۔ اچھا۔ ہاں۔ ہاں، تے سہج سہج جنسنکھیا فیر ودھ جاندی تے اوس حساب نال چلو گھر ودھدے نیں باپو جی۔ ہاں، بڑا پنڈ ودھ گیا۔ ہور بچے کنے جی اپنے؟ میرے تے ترے بچے نیں تے دو بچیاں نیں۔ 50 کو سال ہو گئے ٹبر مرے نوں۔ اچھا۔ ایہدا پچھو ٹبر ہیگا؟ ایہدا ہیگا ٹبر مان سنگھ دا۔ آہو، بےبے جیوندی اے۔ ہاں۔ جیوندی بےبے۔ ٹھیک۔ ہاں، جیوندی۔ بےبے کیہڑے پنڈ دی؟ کھورے اودھر ای کتے جا کے ویاہیا نیں۔ اچھا، اودھر ویاہ کیتا۔ اودھر ای کیتا۔ پاکستان ای آئے نیں۔ ایتھے ویاہ دھنولے۔ ہاں، دھنولے اوہ سی ہویا باپو دا ویاہ تے آئے پاکستان نوں ای نیں اوہ وی۔ بےبے نوں پتا ہونا۔ گوپے راوں دے کنے کو اک تھاں بیٹھے ہو؟ اسیں سارے اکٹھے بیٹھے آں باپو جی ایتھے گوپے رائیے۔ ہاں۔ جیہڑے ایتھوں گئے آں باپو جی۔ اٹھ باپو ہوری ہن، جیویں اوتھے تہاڈے ٹرے نیں تے ایتھے اکٹھے ای رہے آں، ساریاں دی اکٹھی زمین ایتھے۔ مریا تے نہیں راہ چ؟ راہ چ نہیں سی کوئی مریا۔ راہ چ نہیں سی کوئی مویا۔ راہ چ تے کوئی نہیں سی مویا۔ نہ، ساڈا بچے رہے سن۔ چلو، اللہ کرم کیتا۔ ہن ایتھے آوو کھاں، سیوا کریے تہاڈی۔ آؤنے آں باپو جی۔ بنوانے آں پاسپورٹ، بنوا کے کسے اک دن پکے آواں گے۔ آواں گے ہن، کھلیا بابا جی ہن دربار بابے نانک دا، آواں گے ضرور، مل کے جاواں گے۔ چلو۔ آواں گے باپو جی ضرور۔ تے اوہ گیانو ٹھلو وی ہوندا سی، گیانو ٹھلو۔ باپو جی، اوہدا تے مینوں تے نہیں جے سیان۔ ہاں۔ اوہدا پتر نندھان سنگھ ہوندا سی۔ اچھا، نہ باپو جی، میرے تے نہیں جے دھیان چ۔ باپو ہوراں نوں پتا ہوئے گا، بھاپے ہوراں نوں۔ ہاں۔ بھاپا جاندا ہوئے گا ضرور۔ پتا کرنا۔ چاہے تائے ہوراں نوں۔ کم ای باپو جی ہو گئے نیں بس ٹکن۔ باپو۔ شان آئی اے کہ نہیں؟ مجھاں چاردے رہے ہو اکٹھے۔ ایہنوں اپنا ناں دسو نا، کہ ایہنوں کہو میرا ناں دسو۔ ایہہ میرے نال گاؤں سے۔ تہانوں کی مذاق چ کہندے ہوندے سی بیلی؟ مانوں کڑاکا دے۔ تہانوں؟ گل کر نا میرے نال۔ نہیں، نہیں، تہانوں کی کہندا ہوندا سی کڑاکا؟ سانوں تے کجھ نہیں سی آہندا۔ مجھاں چاردے نیں۔ کی آہندے آ؟ کی آہندا، ناں کی جے؟ میرا ناں غوث۔ غوث، غوث۔ ایہدا ناں اے غوث۔ اکٹھے رہے ہو تسی مجھاں چاردے؟ ہاں۔ آ گئی یاد؟ ہاں۔ آ بیٹھا ای فیر تیرا بیلی۔ ہاں۔ کر گل فیر۔ ہیں؟ ٹھیک اے۔ مان سنگھ کڑاکا ہوندا سی، کڑاکا تینوں آہندے ساں۔ تینوں کڑاکا آہندے ہن، مان سنگھ کڑاکا۔ ہاں۔ آہندا مجھاں اکٹھے چاردے رہے آں۔ ایہدے توں وڈا سی جنگیرا۔ ہاں جی، اوہ تے فوت ہو گیا سی۔ آہو، ایہدے توں وڈا سی اوہ جنگیر۔ ایہدے تے باپو رہ گیا اے تے ہور تیرا ڈیڈی نیں، دو رہ گئے نیں، باقی فوت ہو گئے نیں۔ چھ سانے، دو رہ گئے نیں۔ جیہڑا صحیح اوہدے نال گل کراؤ کھاں۔ نہیں، کرانے آں باپو۔ اوہ ایدھر دا جنم اے۔ اچھا، اودھر دا جنم اے۔ ہاں، اوہ ایدھر ہوئے سن۔ تے ٹہل سنگھ نہیں تہاڈے پنڈ بیٹھا آ؟ کنگرے؟ ٹہلو۔ کیہڑا، کی ناں؟ ٹہلو۔ ٹہلو کنگرے؟ ہاں۔ ٹہلو سنگھ دا؟ ہاں۔ بال سنگھ دا پتر سی، بالا سنگھ دا۔ بالا سنگھ۔ نہ، اوہنوں تے نہیں سیان چ۔ ہاں، ایہہ ٹہلا اپنا بابا۔ ٹہل سنگھ سی۔ ایتھے بیٹھے اوہناں دے منڈے، ایتھے ای نیں۔ اوہ کوٹھیاں پراں اوہناں دیاں ای نیں۔ ایتھے ای نیں آہندے۔ ایتھے ای رہندے باپو جی، سارے اکٹھے ای آئے نیں ساڈے وڈیرے اپنے۔ ٹھیک اے۔ اٹھ وڈیرے سن اپنے۔ ہاں۔ اٹھ دے اٹھ اکٹھے ایتھے زمین لئی نیں، اکٹھی الاٹمنٹ ہوئی سی۔ زمین پوری پے گئی ساجے؟ 200 کلہ۔ 200 کلہ ملیا باپو ایتھے۔ ٹھیک اے۔ کچھ مل لئی اے۔ ٹھیک اے۔ کچھ ایتھے لئی نیں کما کما کے، باقی اوتھوں تے تھوڑی آئی سی زمین، ساری کوئی نہیں سی آئی۔ ٹھیک اے۔ اوتھوں تے تھوڑی ملی سی۔ سانوں تے 3000 روپیہ آیا سی بس ونڈے۔ ٹھیک۔ اوہدی لئی سی فیر 60 کلے ایتھے۔ ٹھیک۔ تہاڈی ایتھے ریس نہیں گواچ گئی سی، کیہر سنگھ جدوں آیا سی؟ رہ گئی اوہ، اوہ رجسٹری نہیں ملی، فیر اوہ نہیں الاٹمنٹ ہوئی پیلی فیر۔ ہاں، اوہ رجسٹری نہیں سی لبھی۔ اوہ رہ گئی باپو جی، اوتھے رہ گئی زمین۔ ہاں۔ دنگے کم ای ایہو جیہے ہوئے سن اودوں، بس کی اپنی جان بچانی سی۔ جاناں دی پئی سی اودوں۔ ہاں جی باپو جی، اودوں جاناں بچانیاں اوکھیاں سن، اودوں زمیناں کیہنوں سجھدیاں۔ ہاں۔ بڑا ماڑا حالات سی۔ باقی باپو نے بڑی محنت کیتی، ایتھے آ کے فیر اپنے رنگ لائے نیں۔ ٹھیک۔ اج اسیں روٹی کھان ڈئے ایہناں کر کے۔ ٹھیک۔ سوہنا تھاں بنایا ساریاں نے۔ ٹھیک۔ ودھیا باپو ہوراں روٹی کیتی ساڈی۔ کمائی ایتھے ای بڑی کردے سن۔ ہاں جی۔ ایتھے وی کمائی بڑی کیتی سن۔ ہاں، ایتھے وی چنگے سن، محنتی سن، بس نشے پتے توں بچے۔ اللہ حافظ۔ ٹبر دی۔ ہاں۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔